اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگر شام نو کسے مریض دی عیادت کر دے صبح تک 70,000 فرشتہ او دے گناہاں دی بخشش دی دعا کردا رہندا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ان الذین یؤذون اللہ ورسولہ لعنهم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مهینا ان اللہ وملائکتہ یصلون علی النبی بے شک اللہ اور او دے فرشتے اپنے نبی دے درود پڑھ دینے یا ایہا الذین آمنوا اے ایمان والو صلو علیہ وسلموا تسلیما اے ایمان والو تسی بھی درود اور سلام پڑھیا کرو ان الذین یؤذون اللہ ورسولہ بے شک او لوگ جڑے تکلیف دیندے نے اللہ دے رسول نو لعنہم اللہ فی الدنیا والآخرہ اللہ دنیا دے اتے اور آخرت دے انہاں تے لعنت کردہ وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا اور ان لوگاں واسطے رسوا کن عذاب تیار کر کے رکھے ہے۔ صدق اللہ العلی العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دے واسطے نے درود و سلام آقا دو جہاں شفیع المذنبین رحمت للعالمین امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے واسطے نے پہلے اس مقام دی پہچان فرما لینا
اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم البرکت اور پر حکمت کتاب دا پارہ 22واں سورت دا نام سورہ احزاب۔ سورہ احزاب دی 56 نمبر آیت کریمہ اور ادا ترجمہ عام فہم زبان دے اندر تواڈے گوش گزار کیتا ہے۔ اللہ کولوں دعا ہے کہ اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو ساریاں نوں اے دے اُتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آج دے خطبہ جمعہ دا عنوان اور موضوع او کیڑے خوش نصیب نے کیڑے بھاگاں والے نے کہ جنہاں واسطے فرشتے بخشش دی دعا کردے نے کہ اللہ انہاں لوگاں دے گناہ معاف کر کے جنت دا داخلہ عطا کر دے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث پاک دے الفاظ نے، ان اللہ و ملائکتہ یصلون علی الصف الاول، کہ بے شک اللہ اپنی رحمتاں نازل کردہ ہے اور فرشتے انہاں واسطے گناہاں دی بخشش دی دعا کردے نے کہ جیڑے نماز دے اندر پہلی صف دے اندر کھڑے ہو جاتے ہیں۔ صحابہ نے عرض کیتا کہ اللہ دے رسول علیہ السلام وعلی الثانی، دوسری صف واسطے بھی یہ ہوئی حکم ہے؟ فرمایا نہیں، علی الصف الاول۔ تیسری دفعہ پھر سوال کیتا، فرمایا وعلی الصف الاول۔ تیسری مرتبہ پھر سوال کیتا، وعلی الثانی۔ اللہ دے رسول علیہ السلام نے تیسری یا چوتھی مرتبہ فرمایا وعلی الثانی، اللہ دوسری صف تے بھی اپنی رحمتاں کرے، فرشتے انہاں واسطے بخشش دی دعا کر۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث پاک دے الفاظ نے، ان اللہ و ملائکتہ یصلون علی میامن الصفوف، کہ بے شک اللہ اپنی رحمتہ کردہ ہے، فرشتے انہاں لوگاں واسطے بخشش دی دعا کردے نے جیڑے نماز دے اندر امام دے سجے پاسے آ کے کھڑے ہو جاندے نے۔ اور تیسری حدیث پاک دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا،
ان اللہ و ملائکتہ یصلون علی الذین یلون الصفوف الاولی، بے شک اللہ دیاں رحمتاں اونا لوگاں واسطے اور فرشتے اونا واسطے بخشش دی دعا کردے نے کہ جیڑے پہلی صف دے اندر کھڑے ہون دی کوشش کردے نے۔ وَمَا مِن خُطْوَةٍ أَحَبَّ إِلَى اللَّهِ مِن خُطْوَةٍ، اور اللہ نو او قدم بڑے ہی محبوب نے، بڑے پسندیدہ نے، بڑے پیارے لگتے نے کہ جیڑے قدم پہلی صف واسطے اٹھ دینے اور صفاں ملا کے پیر نال پیر ملا کے کھڑے ہو جاندے۔ اے دے اندر مسئلہ حدیث پاک دے اندر موجود ہے، المنکب بالمنکب والقدم بالقدم، کہ انسان جدوں نماز واسطے کھڑا ہوئے کندھے نال کندھا مل جائے، قدم نال قدم مل جائے۔ جدوں نمازی نماز پڑھنے والا اپنے قدم زیادہ کھول لے گا، وہ دا کندھا نہیں ملے گا۔ فرمایا پہلا کندھا ملاؤ، قدم اپنے آپ مل جان گے۔ ان کئی دوستاں نے یہ شرط لگائی ہوندی ہے کہ پیر نال پیر ملان دی بجائے اتے رکھ دینا۔ ذخیرہ احادیث دے اندر اتے رکھن دا مینوں کوئی مسئلہ نہیں لبا۔ قدم دے نال قدم ملایا جائے۔ اگر کوئی بندہ ملانا نہیں چاہتا، جن نے حدیث پڑھی ہے وہ ملانا چاہتا ہے، وہ قدم ملائے، وہ دا فرض ادا ہو چکیا، وہ اللہ دیاں رحمتاں دا مستحق بن چکیا۔ اور یہ نہیں کہ ملا کے قدم وہ دے پیر رکھ کے نمازی بجا دیتا جائے۔ قیامت والے دن اللہ نو کی جواب دے گا؟ کندھے نال کندھا، پاؤں نال پاؤں، اللہ دے فرشتے اونا دے گناہاں دی بخشش دی دعا کرم۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا نمازی نماز پڑھتا ہے، نماز پڑھ کے اپنی جگہ تے بیٹھا رہتا ہے، کسے نال گفتگو نہیں کرتا، او دا وضو نہیں ٹوٹتا، فرشتے دعا کردے نے اللہم اغفر لہو اللہم ارحمہ، اللہ اے دے گناہ معاف کر دے، اللہ اپنی رحمتہ اس بندے تے نازل کر دے۔ دوسری حدیث پاک دے اندر اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا نمازی نماز تو پہلا آ کے نماز کھڑی ہون دا انتظار کردا ہے، اللہ اپنی رحمتاں او دے تے نازل کر دے نے، فرشتے او دے گناہاں دی بخشش دی دعا کردے رہتے۔ اور نمازی نماز پڑھنے والا او دے فوائد، اور جیڑا نماز نہیں پڑھتا او دے نقصانات، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصلاۃ عماد الدین، نماز دین دا ستون تھم میں،
اگر نماز کٹ دیتی جائے دین ختم ہو گیا۔ اور اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندہ قبر چلا گیا، فرشتے آ کے پوچھتے ہیں من ربو کا، من نبیو کا، ما دینو کا، جنہیں تے اس ستون نو قائم رکھے ہے۔ اور حشر دے دن بھی پہلا سوال نماز دا ہوئے گا، او تے دسے گا میرا رب کون ہے، میرا دین کی ہے، میں کردہ کی رہا۔ تے جیڑا نماز نہیں پڑھدا، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ او فرشتے جدوں انہوں سوالاں دے جوابات نہیں ہوندے، آندے ہاں ہاں لا ادری، میں نہیں جاندا، او فرشتے ایک ہتھوڑا مار دینے او دے متھے دے اتے۔ حدیث پاک دے الفاظ نے کہ او بندہ ریزہ ریزہ ہو جاتا، اور یہ پتہ نہیں کنی دیر تک یہ ہتھوڑے وجدے رہن گے۔ اور جیڑا کلمہ پڑھن والا، نماز پڑھن والا، حدیث پاک دے اندر موجود ہے او دیاں نیکیاں کٹ گئیاں، او دے گناہ ود گئے، او جہنم دے اندر چلا گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ احکم الحاکمین میدان محشر تو فارغ ہو کے فرشتیاں نو حکم دیں گے کہ میرے فرشتے ہو جاؤ جن نے کلمہ پڑھے ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، انہوں جہنم چو کٹ کے جنت دے اندر داخل کر دیو۔ فرشتے یہ بات کہیں گے کہ اللہ سانو کیویں پتہ لگے گا کہ اے بندے نے کلمہ پڑھیا ہے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ اللہ فرمان گے او بندہ جیدی پہچانی جیدہ متھا سڑیا نہیں، آگ دا کام میں جلا دینا، ساڑ دینا، کوئلہ کر دینا، سارے جسم کولا ہو گئے، سیاہ ہو گئے، نماز پڑھن دا فائدہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمانے نے کہ اللہ فرمان گے کہ جنہ نمازاں پڑھیاں نے ویلے کے ویلے پڑھیاں نے، اللہ نو سجدہ کیتا ہے، اللہ نو اپنا رازق مننے ہے، رب مننے ہے، جاؤ جہنم دی آگ او دے متھے نو نہیں جلائے، انہوں پہچان کے جہنم جو کٹ کے جنت دا داخلہ عطا کر۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے فرشتیاں دیاں دعاواں اور اللہ دیاں رحمتاں اور ایسے بد نصیب بھی ہون گے کہ جنہاں فرشتیاں دیاں لعنتاں ملن گیاں۔ اللہم لا تجعلنا منہم، اللہ سانو انہاں لوگاں دے اندروں نہ کری۔
اللہ احکم الحاکمین دا قرآن اعلان فرما رہا ہے. اللہ فرماندے نے ان الذین کفروا وماتوا وهم کفار ان الذین کفروا وماتوا وهم کفار اولئک علیہم لعنۃ اللہ والملائکۃ والناس اجمعین. اللہ رب العالمین سورہ بقرہ دے اندر اعلان فرما رہے ہیں خالدین فیہا لا یخفف عنہم العذاب ولا هم ینظرون. اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں کہ فرشتے جڑے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کہ ایسے کام کیتے جان کہ فرشتیاں دیاں دعاواں دا حقدار بن جایا جائے. اے جائے کہ اللہ رب العالمین فرماندے نے کہ بندہ اے ہو جے کام کرے کہ بندہ فرشتیاں دی لعنت دا حقدار بن جائے. اللہ فرماندے نے ان الذین کفروا وماتوا وهم کفار. بے شک او لوگ جنہاں نے اپنے مالک اپنے رب نو پہچانن تو انکار کر دیتا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے فرامین دا انکار کر دیتا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو نہیں مان دے. اللہ فرماندے نے وماتوا وهم کفار. انہاں نو موت آ گئی کفر دی حالت دے اندر ہی مر گئے اس دنیا تو چلے گئے. اللہ فرماندے نے اولئک علیہم لعنۃ اللہ والملائکۃ والناس اجمعین. اے او لوگ ہون گے اللہ رب العالمین فرماندے نے انہاں کافران دے اتے اللہ دیاں لعنتاں ہون گیاں فرشتیاں دیاں لعنتاں ہون گیاں تمام دنیا جہان دے لوگاں دیاں انہاں دے اتے لعنتاں ہون گیاں. اللہ فرماندے نے خالدین فیہا او ہمیشہ ہمیں جہنم دے اندر رہن گے لا یخفف عنہم العذاب انہاں تو عذاب نو ہلکا نہیں کیتا جائے گا ولا هم ینظرون اور انہاں نو ٹھل بھی نہیں دیتی جائے گی. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فرشتیاں دیاں دعاواں لین والے مسلم شریف اندر حدیث پاک موجود ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کہ فرشتے زمین دے اتے اتر دینے زمین دے چکر لگان دینے جتے درس قرآن ہو رہے ہیں جتے نماز پڑھی جا رہی ہے جتے نفل و نوافل پڑھے جا رہے ہیں جتے جماعتاں ہو رہی ہیں جتے اللہ دا ذکر ہو رہے ہیں جتے جمعہ دا خطبہ ہو رہے ہیں اے فرشتے بھی بہ کے اللہ دے ذکر نو سن دینے. جدوں فرشتے واپس ہو جان دینے فارغ ہو گئے اللہ رب العالمین عالم الغیب ہون دے بجائے عالم الغیب ہون دے نال نال اپنے فرشتیاں نو پوچھ دینے اے میرے فرشتے ہو کتوں آئے ہو کتے گئے ہو. فرشتے اپنی روح داد منظر سنان دینے اللہ فلان جگہ تے خطبہ ہو رہا سی اللہ تیرا ذکر ہو رہا سی فلان جگہ تے درس قرآن ہو رہا سی اللہ تیرا قرآن پڑھیا جا رہا سی اللہ فلان جگہ تے تیرا ذکر ہو رہا سی نماز پڑھی جا رہی سی. نماز دے بارے اللہ رب العالمین نے اعلان فرمایا ہے کہ اللہ دا بہت بڑا ذکر ہے. اللہ فرماندے نے اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر
واللہ یعلم ما تصنعون۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا ہے اتل ما اوحی الیک من الکتاب، اے میرے محبوب پیغمبر علیہ السلام انہاں لوگاں نو قرآن پڑھ کے سنایا جائے وَأَقِمِ الصَّلَاةَ، نماز پڑھن دا آرڈر دیتا جائے وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْہَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْکَرِ، بے شک نماز جیڑی برائیاں تو منع کر دیے، نماز بے حیائیاں تو منع کر دیے۔ ساڈے اس معاشرے دے اندر نماز دی حوصلہ افزائی نہیں کیتی جاندی، بلکہ ایک آ جاندا ہے فلاں نے داڑھی مبارک بھی رکھی ہے، فلاں نے نماز بھی پڑھدا ہے، معاذ اللہ جھوٹ بھی بولدا ہے، معاذ اللہ نمازاں بھی پڑھدا ہے، اے فلاں برائیاں بھی کردا ہے، بجائے اس دے کہ ایک آ جائے کہ تو نماز پڑھنا ہے تے تو برائیاں چھڑ دے۔ یہ نہیں کہنا چاہیے کہ نماز چھڑ دے تو داڑھی منا دے، بلکہ حوصلہ افزائی کرنی چاہیے۔ اللہ فرماندے نے اتل ما اوحی الیک من الکتاب وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْہَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْکَرِ وَلَذِکْرُ اللَّهِ اکبر۔ اے نماز اللہ دا بہت بڑا ذکر ہے۔ ایک ویلا آئے گا اے بندہ برائیاں تو مڑ جائے گا، بے حیائیاں تو باز آ جائے گا، اے نماز پڑھتا رہا جھوٹ تو باز آ جائے گا، ملاوٹاں تو باز آ جائے گا۔ واللہ یعلم ما تصنعون۔ اللہ رب العالمین فرماندے نے کہ جوت کچھ تسی دنیا تے کر دے ہو، دنیا تو لک سکتے ہو، چھپ سکتے ہو، اپنیاں فیکٹریاں اندر وڑ سکتے ہو، اپنے ڈیریاں تے جا سکتے ہو، اپنے کمریاں دیاں کنڈیاں لگا سکتے ہو۔ واللہ یعلم ما تصنعون۔ اللہ رب العالمین جان دے نے جو کوئی تسی کر دے پھر دے ہو۔ اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اے ایمان والے اللہ رب العالمین اپنے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ہر ویلے رحمتاں برساندے رہندے نے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اے ایمان والےو فرشتے بھی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ہر ویلے درود پڑھ دے رہندے نے۔ اے ایمان والےو تسی بھی درود پڑھیا کرو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے من صلی علی واحدۃ صلی اللہ علیہ عشرا، جیڑا بندہ ایک مرتبہ درود پڑھ دے اللہ او دے اتے 10 رحمتاں نازل کر دیندا۔ ایتھے ہی بس نہیں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کہ اس بندے دیاں 10 گناہ معاف کر دیتے جاندے نے، جنتاں دے اندر 10 درجے بلند کر دیتے جاندے نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ 10 مرتبہ میرے تے صبح درود پڑھ دے، 10 مرتبہ شام نو پڑھ دے، حلت لہو شفاعتی، او کنہ گناہ گار ہوئے
میں او دی سفارش کرانگا اللہ جنت دا داخلہ عطا کر دے۔ اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فرشتیاں دی دعا لینی چاہیے، بدعا لینی چاہیے۔ حدیث پاک دے الفاظ نوٹ فرمانا ہے، ترمذی شریف اندر فرمایا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ما من مسلم یعود مسلمن غدوہ الا صلی علیہ سبعون الف ملک۔ جیڑا بندہ کسے بیمار آدمی دی عیادت کردہ اگر انہیں صبح دے ویلے عیادت کیتی ہے 70,000 فرشتہ شام تک او دے واسطے دعاواں کر دے کہ اللہم اغفر لہو، اللہ اے دے گناہ معاف کر دے، اللہ اپنی رحمتاں اے دے اتے نازل کر دے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اگر شام نو کسے مریض دی عیادت کر دے صبح تک 70,000 فرشتہ او دے گناہاں دی بخشش دی دعا کردا رہندا ہے۔ اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وَكَانَ لَهُ خَرِيفٌ فِي الْجَنَّةِ، جنی دیر تک مریض کول بیٹھا رہندا ہے او جنت دے باغاں اندر بیٹھا ہے۔ فرشتیاں دی دعا اور خوش نصیب وہ لوگ نے جڑے فرشتیاں دیاں دعاواں لیندے نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے الرجلان احدہما عابد والآخر عالم، دو بندے نے، ایک اللہ دی عبادت کرنے والا ہے، ایک بندہ عالم دین ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فضل العالم علی العابد کفضل علی ادناکم، یہ عالم آدمی جیڑا ماڑا عالم دین ہے، ایک عبادت گزارے، ایک بندیاں نو نیکی دی راہ دس دے، برائیاں تو بچن دا حکم دیندا ہے، ایک بندہ صرف عبادت کردہ رہندا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام عالم دی شان بیان فرما رہے ہیں اور فرما رہے ہیں کہ فضلی علی ادناکم، عالم دین دی فضیلت اس طرح ہے جی میں میری فضیلت ایک ادنا آدمی دے اتے وے، جی میں اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی فضیلت ایک عام آدمی دے وے، اسی طرح عالم دین دی فضیلت ایک عبادت گزار دے اتے اس طرح ہے کہ اپنے بچیاں نو عالم دین بنایا جائے، انجینئر بناؤ، ڈاکٹر بناؤ، اکاؤنٹنٹ بناؤ، بڑا کچھ بناؤ، مگر اے دے نال نال اللہ دے قرآن دا ترجمہ احادیث بھی پڑھائیاں جان تاکہ او نیکی دی راہ دا حکم کر دے رہن، برائیاں تو بچ دے بچان دے رہن۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ان اللہ و ملائکتہ و اہل السماوات والارض، اے عالم دین واسدے اللہ رب العالمین رحمتہ کر دے رہن دینے، اور فرشتے درود فرشتے جیڑے نے او بخشش دیاں دعاواں کر دے رہندے نے۔ ایتھے ہی بات نہیں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وَأَهْلُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، زمین و آسمان دے رہن والے عالم دین واسطے بخشش دیاں دعاواں کر دے رہندے نے۔ حدیث پاک دے الفاظ نے حَتَّى النَّمْلَةُ فِي جُحْرِهَا وَغَتَّ الْعُودِ لَيُصَلُّ
يحرصون على معلم الناس الخير جڑا عالم دین خیر دی بلائی دا آوازہ دیندہ تبلیغ کردہ واز و نصیحت کردہ کیڑیاں بلّاں دے اندر او دی بخشش دی دعا کر دیاں نے حتی لہوت حتیٰ کہ مچھلیاں پانی دے اندر عالم دین واسطے رحمت دیاں دعاواں کر دیاں نے فرشتیاں دیاں دعاواں لین واسطے بندہ خود بھی ترجمہ قرآن پڑھے احادیث تا ترجمہ پڑھے لیکی دا حکم دے برائی تو منع کرے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے ما من یوم یصبح العباد فیہ الا ملکان ينزلان فیقول احدهما اللہم آت منفقا اللہم ممسکا تلفا جدو صبح ہوندی ہے دو فرشتے نازل ہوندے نے آندے کی نے اللہم آت منفقا اے اللہ جڑا تیرے رستے دے اندر خرچ کر دیا انہوں اور مال زیادہ دے فرمایا جڑا روک لیندہ ہے ممسکن تلفا اللہ جڑا خرچ نہیں کر رہا او دا مال ضائع کر دے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدوں بندے کو موت دے فرشتے ہوندے نا فرشتے نظر آن لگ پے تے آندہ کیے مینوں تھوڑی جی مہلت دے دیو فرشتے آندے نے کی کریں گا آندہ میں اپنا مال خرچ کر کے جنت دا حقدار بننا چاہتا فرمایا ہون مولد ملنی آندہ میں وصیت کر جا اپنے بچیاں نو فلاں مسجد نو دے دیو اینا مال مدرسے نو دے دیو اینا یتیمہ غریبان دے اندر تقسیم کر دیتا جائے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرمان دینے وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ وَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ وَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ جدو موت ویلا قریب آندہ ہے تے آندہ لولا اخرتنی الى اجل قریب اے اللہ منو تھوڑی جی مہلت دے دے اللہ فرمان دینے کی کریں گا آندہ فاصدق واکم من الصالحین اے اللہ میں اپنا مال خرچ کر کے نیک لوگاں دے اندر اپنا نال لکھوا لواں او دو مولت ملنی آج دنیا دا اور وبا دا انداز ہے کہ ایک جو میں صحت دی دعا دا دعا ہوندی ہے اور دوسرے جو میں جنت دی دعا ہوندی ہے کہ بندے نو مولت نہیں دیندی آج ویل ہے کہ بندہ اللہ دے رستے دے اندر خرچ کر کے فرشتیاں دی دعا حاصل کرے اللہم آتے منفقا اللہ جڑے دے رہے نے اللہ انہاں دے مال اور اخراجات اور اضافہ کر دے اللہ انہاں دے مال اور اضافہ کر دے اور حدیث بات غلط ہو سکتی کیوں وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحی اے نہیں کہ مالدار ہی خرچ کرن جیڑا بندہ 800 کمانا لے 20-30 روپے خرچ کر دے فرشتیاں دی دعا دا مستحق بن جائے اللہم آتے منفقا
اللہ خرچ کرنے والے نے اور زیادہ دے. درود پاک پڑھنا، فرشتیاں دی دعا دا مستحق بننا، پھر نماز دی جماعت دی پہلی صف دوسری صف کھڑا ہونا پائے گا. اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر پتہ چل جائے پہلی صف دے اندر اجر کنا ہے، ہر جماعت دے ویلے قرآن اندازی کرنی پوے. ایک آنکھیں میں کھلونا ہے، دوسرا آنکھیں میں کھلونا ہے، تیجا آنکھیں میں کھلونا ہے. اللہ سانو جماعت نہ نماز پڑھن دی توفیق عطا فرمائے. صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.